السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على رحمة للعالمين۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آمنہ دے لال امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دا اے عظیم الشان پروگرام جس مبارک موقع تے رکھیا گیا ہے، اے دے اندر کوئی شک نہیں کہ اس گئے گزرے دور دے اندر لوگاں نو دین والے پاسے بلانا، نماز والے پاسے بلانا بڑا ہی عظیم عمل ہے۔
میں دعا کرنا کہ اللہ جن نوجوانوں نے خطیب اسلام حضرت مولانا قاری لیاقت علی قصوری حافظہ اللہ تعالی انہاں دی سرپرستی اندر یہ سلسلہ شروع کیتا ہے، اللہ تعالی تمام دیاں محنتاں کوشاں کاوشاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ نماز اسلام دا بنیادی رکن ہے۔ اللہ دے نال تعلق قائم کرن دا نماز بہترین ذریعہ اور سبب ہے۔ قیامت والے دن سب تو پہلا جس بات دا سوال ہونا ہے وہ نماز ہے۔ نبی علیہ السلام نے نماز نو اپنیاں اکھاں دی ٹھنڈک آکھیا ہے۔ نماز دا ٹائم ہوندا تو نبی علیہ السلام فرماندے بلال اذان کہہ ارحنا بالصلاۃ، تاکہ نماز دے نال ساڈیاں اکھاں نو ٹھنڈک ملے، سکون ملے۔ اج مسلماناں دی اکثریت نماز تو دور ہے۔ نماز دی اہمیت کی ہے اور بالخصوص نماز تے ہمیشگی کرنا، مستقل نماز پڑھنا اور جماعت دے نال پڑھنا او دا مقام کی ہے۔ اس حوالے نال قرآن و سنت دیاں چند باتاں عرض کراں گا۔ سب تو پہلا یہ بات ذہن نشین فرمانا کہ ایک دن اور رات دے اندر مسلماناں تے 5 نمازاں فرض نے۔ کنیاں؟ 5 نمازاں معراج دے موقع تے اللہ تعالی نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو نماز والا تحفہ عطا فرمایا، اور قرآن پاک دی ایک آیت دے اندر اجمالاً اللہ نے 5 نمازاں دا ذکر فرمایا، اور احادیث دے اندر تفصیل دے نال انہاں دا ذکر موجود ہے۔ آؤ اللہ دے قرآن نو بڑی محبت دے نال سماعت فرمانا۔ میں کوشش کراں گا زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھا تاکہ نماز دی اہمیت دا اندازہ ہو جائے۔ لو اللہ دے قرآن نو بڑی محبت نال سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا آقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اللہ ذوالجلال فرماندے نے لوگو نماز پڑھیا کرو، جدو سورج ڈھل جاندہ ہے ادو تو لے کے جدو رات دی سیاہی ہو جاندی ہے، تاریکی چھا جاندی ہے، اونی دیر تک نماز پڑھیا کرو۔ اللہ ذوالجلال نے فرمایا لدلوک الشمس، اے دے تو زور تے اثر دی نماز ہے، الی غسق اللیل
نہیں، ایدے تو مراد مغرب تے عشاء دی نماز وقرآن الفجر۔ ایتھے قرآن جیڑا ہے نا، لفظ قرآن نماز تے معنی اندر آیا ہے کہ فجر دی نماز بھی پڑھیا کرو۔ فجر دے ٹائم اللہ دے فرشتے موجود ہوندے نے، اللہ دے فرشتے بھی قرآن سندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو نماز کے بارے بیان فرمایا۔ آئیے ذرا صحیح البخاری اور مسلم دی حدیث ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان۔ فرمایا اسلام دی بنیاد پنجاں چیزاں تے وے، اونا پنجاں دے اندروں ایک نماز پڑھنا ہے، اینا پنجاں دے اندروں ایک نماز ادا کرنا ہے۔ اور میرے آقا فرماندے نے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ۔ فرمایا مسلمان دے تے کافر دے درمیان فرق کرنے والی چیز ہی نماز ہے۔ نماز پڑھنا مسلمان دی شان ہے، نماز پڑھنا ایک مومن دی شان ہے۔ سبحان اللہ۔ آئیے نا ذرا غور فرمانا ہے، نماز دی اہمیت کتنی زیادہ ہے۔ اللہ نے اپنے قرآن دے اندر اپنے نبی نو حکم دے دیتا ہے، سونیا نماز پڑھنی ہے۔ اور رب دے جتنے نبی آئے نے نا، سارے نمازی نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کدی قرآن پڑھیا کرو۔ رب دے نبی پیارے خلیل اللہ نے اپنے بیٹے نو چھڑیا جتے آج بیت اللہ ہے، ایتھوں واپس جا رہے نے تے رب دے سامنے دعا کر دینے، آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ۔ اے رب دا خلیل ہے، اللہ دا خلیل ہے، ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ جناب خلیل نے انج اپنے بیٹے اسماعیل نو، اپنی بیوی ہاجرہ نو، جتھے آج بیت اللہ ایتھے چھڑ کے جا رہے نے، اللہ میں اپنی اولاد نو تیرے کر دے قریب چھڑ دیتا ہے۔ اللہ کیوں؟ فرمایا اس لئی کہ میری اولاد جیڑی ہے نمازی بن جائے۔ اولاد نو نمازی بنان دیاں فکراں تے رب دے خلیل نے کیتیاں نے۔ ویکھو ماں دی گو دینا تے رب دے نبی عیسیٰ علیہ السلام کہہ رہے نے، آندے نے قال انی عبد اللہ قال انی عبد اللہ
آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. سیدہ مریم نے اپنا بیٹا اٹھایا، جناب عیسیٰ نے ماں دی گود اندر تقریر کیتی ہے، گلا ہور بھی بڑیاں کیتیاں نے. ایک آندے نے میرے رب نے مینوں حکم دیتا ہے جب تک میں زندہ رواں نماز بھی پڑھدا رواں تے زکات بھی دیندا رواں. جدو آمنہ دے در یتیم دیاں واریاں آئیاں، جدو سراج منیر دیاں واریاں آئیاں، جدو آمنہ دے لال دیاں واریاں آئیاں نے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر إِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر. اے میرے سونے محبوبہ اسا تانوں حوض کوثر عطا فرمایا اور تسا نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی کرنی ہے. نماز دی اہمیت دا اندازہ لگانا اللہ اپنے نبی نو حکم فرما رہے نے، جیڑا نبی معصوم عن الخطا ہے، جنہ دیاں راتاں مصلے تے گزر دیا نے، فرمایا سونیا نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی کرنی ہے. صرف آپ ہی نماز پڑھنی ہے؟ نہ فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَأَمُرْ أَهْلَكَ. بابیو بزرگو، صرف آپ ہی نماز نہیں پڑھنی ہے، اللہ اپنے نبی نو فرما رہے نے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا. اے میرے سونے محبوبہ، آپ بھی تسا نماز پڑھنی ہے تے اپنے گھر والیاں نو نماز دا حکم دینا ہے، اپنیاں بیویاں نو نماز دا کہنا ہے. اللہ دا قرآن اعلان کر رہا ہے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا. بھی تسا نماز پڑھنی ہے، اپنے گھر والیاں نو نماز دا کہنا ہے. میرے محبوب نبی نو اللہ فرما رہے نے. اور قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، اوتھے اللہ ذوالجلال نے فرمایا سونیا اہل ایمان نو حکم دے دو کہ نماز پڑھنی ہے، سننا اللہ دا قرآن. اللہ فرماندے نے کل عبادی الذین آمنوا یقیموا الصلاۃ وینفقوا مما رزقناہم سرا وعلانیۃ من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلال. پہلا فرمایا سونیا تسا آپ بھی نماز پڑھنی ہے، پھر فرمایا سونیا اپنے گھر والیاں نو بھی نمازی بنانا ہے. ایتھے فرمایا سونیا جیڑا کلمہ پڑھدا جائے انہوں نماز دا حکم دیندے جاؤ نا. میں تے حدیث پاک دے اندر پڑھے ہے جدو کوئی بندہ مسلمان ہوندا نا تے سب تو پہلا میرے نبی انہوں نماز سکھلاندے سن کہ نماز پڑھ
سبحان اللہ سبحان اللہ. اے نماز اسلام دا بنیادی رکن ہے. میرے مصطفیٰ علیہ السلام نے نماز نو اسلام دا بنیادی رکن آکھیا ہے کہ نماز تو بغیر گزارا، بولو نماز تو بغیر گزارا، نماز تو بغیر گزارا نہیں. اور نماز آپ بھی پڑھنی ہے، گھر والیاں نو بھی کہنا ہے تے اپنے بچیاں نو بھی نمازی بنانا ہے. کدو بنانا ہے؟ آؤ سنو حدیث مصطفیٰ میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مرو اولادکم بالصلاۃ. میں انہاں والدین نو مبارکباد پیش کرنا کہ جنہ دے بچے 5 ٹائم دے نمازی نے. اللہ دا شکریہ ادا کرو کہ اس دور دے اندر اللہ نے تہاڈی اولاد نو نمازی بنایا ہے. فرمایا مرو اولادکم بالصلاۃ. سونے محبوبہ میں تہاڈی عظمت تو قربان جاواں، تسا قدم قدم تے ساڈی رہنمائی فرما دیتی ہے. آقا فرماندے نے لوگو جدو تہاڈا بچہ ہے یا بیٹی ہے 7 سال دی عمر نو پہنچ جان تے انہاں نو نماز دا کہنا ہے، انہاں نو نماز والے پاسے لے کے آنا ہے. تے جدو 10 سال دی عمر نو پہنچ جان پھر نماز نہیں پڑھ دے، انہاں تے تھوڑی بہتی سختی بھی کر لیا جے، انہاں نو نمازی بنایا جے. مرالی والے دے باسیو میں رب دا واسطہ دے کے کہاں گا اے 3 سال اونے اگر انہاں 3 سالاں دے اندر اولاد تے محنت کرو گے تہاڈی اولاد آخر تک نمازی رہے گی، آخری عمر تک نماز پڑھ دی رہے گی. اگر اے ٹائم ضائع کر لیا نا نخریاں دے اندر تے محبت تے پیار دے اندر، جدو بچہ ہو گیا 20 سال دے قریب قاری صاحب دم کرے آجے آنکھیں نہیں لگدا، گل نہیں ماندا، نماز نہیں پڑھدا. میرے بزرگو تسی او ٹائم ہی ضائع کر لے آئے. 7 سال دا بچہ ہو جائے اونوں انگلی نہ لا کے مسجد دے اندر لے آیا کرو. میریو ماؤں میریو بہنوں اپنیاں بیٹیاں نو 7 سال دی عمر تو نماز پڑھانی شروع کر دیو. 10 سال تک اگر نمازی بن گئے تے ساری زندگی نماز پڑھ دے رہن گے. ہن 7 سال تو نماز شروع کرنی ہے تے صرف 2-4 سال پڑھ لئی یا جویں اسی پڑھنے ہاں فجر پڑھ لئی تے باقی ساریاں چھٹی، یا عشاء پڑھ لئی تے 4 دی چھٹی ہے، یا رمضان دے اندر پڑھ لئی 11 مہینے چھٹی ہے، یا 40 دن پڑھ لئی ہے تے ہن چھٹی نہیں کرنی، ہن چھٹی نہیں کرنی. اللہ کنی کو دیر نماز پڑھنی ہے؟ فرمایا وَعَبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. جب تک موت دا پیغام نہیں آ جاتا اونی دیر تک نماز پڑھ دیا رہنا ہے. کدی سیرت پڑھیا کرو آمینہ دے لال علیہ السلام دی بیماری دی شدت انج اپنے بازو اپنے پروانیاں دے کندیاں تے رکھے نے تے پیراں دے نال نشان بندے جا رہے نے تے میرے نبی مسجد دے اندر آن کے نماز پہ پڑھ دے نے. سر نو پیڑ ہوئے نا اسی آنے پڑھ لواں گے کٹھیاں کر لینے آ نا جماعت دے نال نماز پڑھو. جیڑا بندہ نماز دی حفاظت کردا ہے اللہ دنیا آخرت دیاں کامیابیاں انہوں نصیب کر دیں گے. لو نماز پکے نمازی جڑے نے نا انہاں دے بارے ذرا سننا. پہلا اللہ دا قرآن سننا. رب دا قرآن کی کہہ رہے ہے؟ اللہ فرماندے نے حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین. فرمایا لوگو
نماز دی حفاظت کرو، بالخصوص درمیانی نماز. درمیانی نماز کیڑی ہے؟ نماز اثر، دیگر دی نماز، اثر دی نماز بالخصوص او دی حفاظت کرو. اللہ جیڑا حفاظت کرے گا اونوں لبے گا کیے. اور اثر دی جیڑی نماز ہے نا، بخاری شریف دیاں 2 حدیثاں نے. میرے آقا علیہ السلام فرماندے نے جدی اثر دی نماز رہ گئی، فوت ہو گئی، فاکا انما وطیرا اہلہ و مالہ، انج سمجھو او دے گھر والے بھی تباہ ہو گئے تے او دا مال بھی تباہ ہو گیا. جویں ایک بندے دا نقصان ہے نا کہ انہاں گھر بار سب کچھ جی تباہ ہو گیا ہے، اولاد مال سب کوئی تباہ ہو گیا ہے. اینا نقصان او دا ہوندا ہے جدی اثر دی نماز رہ جاندی ہے. اور دوجی حدیث ہے، فرمایا جدی اثر دی نماز ضائع ہو گئی فقد حبط اعمالہ، اللہ او دی زندگی دے اعمال نو تباہ و برباد کر دیں گے. میرے بھائی اثر دی نماز پڑھیا کرو. ساریاں نمازاں بالخصوص اثر دی نماز دا اللہ نے ذکر فرمایا ہے. ہن جڑے پکے نمازی نے، نمازاں تے ہمیشگی کرن والے نے، نماز دی حفاظت کرنے والے نے، انہاں دے بارے رب دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے والذین ہم علی صلواتہم یحافظون، فرمایا او لوکی جڑے نماز دی حفاظت کر دینے. اور نماز دی حفاظت تو مراد کی ہے؟ اے تے سپارہ 18 اللہ نے 29 سپارے اندر بیان فرمایا ہے. اللہ فرماندے نے والذین ہم علی صلاتہم دائمون، او لوکی جڑے ہمیشہ نماز پڑھ دینے. ہمیشہ نماز ہے، پکے نمازی نے جڑے ہمیشہ نماز پڑھ دینے، انج سمجھو او نماز دی حفاظت کر دینے. اللہ سونیا جڑے نماز دی حفاظت کرنگے انہاں نو لبنا کی ہے، انعام کی ہے. آپ دیکھو دنیا دے اندر بھی انعام مل دینے پہ. ایک انعام قیامت والے دن لبے گا، اللہ او کی انعام ہوئے گا. اللہ فرمان دینے اولئک ھم الوارثون، اے لوگ وارث ہوں گے. کی ہوں گے؟ وارث ہوں گے. اللہ آج کوئی وارث بند ہے، ایک مکان دا، کوئی دکان دا، کوئی پیلی دا، کوئی پلاڑ دا. پکے نمازی کا دے وارث ہونگے. اللہ فرماندے نے الذین یرثون الفردوس، فرمایا سونیا اے جنت الفردوس دے وارث ہونگے، جنت الفردوس دے وارث ہونگے. اور جنت الفردوس بھلا کی ہے؟ نبی علیہ السلام فرماندے نے جنت دے اللہ نے 100 درجے بنائے نے. ایک درجہ تے دوسرے درجے دا اینا فاصلہ ہے جویں زمین تے آسمان دا فاصلہ ہے. اور میرے آقا فرماندے نے جیڑا سب نالو اوپر درجہ نا فَإِنَّهُ اعلی الجنہ، جنت الفردوس جنت دا سب نالوں اوپر لا درجہ ہوئے گا. تے او دے اتے کی ہے؟ فرمایا وَفَوْقَهُ عَرْشُ الرَّحْمَانِ، او دے اتے رحمان دا عرش ہے. وَمِنْهُ تَفَجَّرُ أَنْهَارُ الْجَنَّةِ، او دے اتو ہی جنت دیاں جنیاں نہراں نے اتو ہی شروع ہوندیاں نے تے پوری جنت دے اندر پھیل دیاں نے پئیاں. میرے بھائی انج سمجھو جنت الفردوس تے اتے اللہ دا عرش ہے. جنوں جنت الفردوس لب گئی اور رب دا ہمسایہ ہوئے گا. اور رب دا
ہمسایا ہوئے گا تے کون لوگ ہون گے جڑے 5 ٹائم دے پکے نمازی نے 5 ٹائم دے پکے نمازی نے اے انعام حاصل کرن لئی کئیاں نے 75 دے قریب نے جنہ نماز تے ہمیشگی کیتی ہے رب دی ہمسائیگی واسطے زندگی ساری نماز پڑھ دے جاؤ اللہ جنت الفردوس دا حقدار بنا لیں گے اللہ اللہ آؤ نبی پاک دا فرمان بھی سن لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز دی حفاظت کرنے والے تے نماز نو ضائع کرنے والے پکے نمازی تے نماز اندر سستی کرنے والے آپ فرماندے نے من حافظ علیہا کان لہو نورن و برہانن من حافظ علیہا جیڑا بندہ 5 ٹائم نماز پڑھدا ہے ایک قیامت دا دن ہوئے گا نماز بندے واسطے نور بن جائے گا نماز بندے واسطے روشنی دا سبب بن جائے گی تے نماز بندے واسطے دلیل بن جائے گی کی معنی اللہ دے سامنے نماز آکے گی یا اللہ اے نماز پڑھدا رہا اینو معاف فرما دے اے برہان ہوئے گی دلیل ہوئے گی وَنَجَاتًا یوم القیامہ تے نماز پڑھن والے نو اللہ جہنم تو آزاد کر دیں گے نجات مل جائے گی وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا لَمْ يَكُن لَّهُ نُورًا وَلَا بُرْهَانًا وَلَا نَجَاتًا جیڑا نماز دی حفاظت نہیں کردا رہا نماز نہ او دے واسطے نور بنے گی نہ او دے واسطے برہان بنے گی نہ او دے واسطے نجات دا ذریعہ بنے گی بلکہ بے نماز جیڑے نے نماز نو ضائع کرن والے نماز دے اندر سستیاں کرن والے آمینہ دے لال فرماندے نے کانا یوم القیامہ مع قارون و حامان و فرعون و ابی بن خلف نبی علیہ السلام فرماندے نے جڑا دنیا تے نماز نہیں پڑھدا قیامت دا دن ہوئے گا کرنے سانو اپنی زندگی دی آخری نماز بھی جماعت دے نال پڑھن دی توفیق عطا فرما دے اے او لوگ نے جڑے نماز دی حفاظت کر دے نے اے دے مقابلے اندر او لوگ جڑے نماز دی حفاظت نہیں کر دے اللہ دا قرآن آندا ہے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا جڑے نماز نو ضائع کر دینے نماز نہیں پڑھ دے نماز اندر سستی کر دینے اپنی خواہشات دی پیروی کر دینے فسوف یلقون غیا اللہ انہاں نو غی دے اندر سٹن گے کی معنی اے دے 2 معنی نے اللہ انہاں نو تباہ و برباد کر دین گے اے دا دوسرا معنی اے وے اے جہنم دی ایک وادی ہے جدے اندر اللہ بے نمازاں نو سٹ دین گے جدو بے نماز جہنم دے اندر سڑ دے ہون گے انج جنت دے اندر جنتی نے اے بے نماز جہنم دا بالن بن چکے نے اللہ تعالیٰ انج پردے ہٹان گے اے میرے جنتیو آ ویکھو نا بے نماز جہنم دا بالن بنے نے تے جہنمیاں نو جنتی سوال کرن گے ما سالککم فی سقر اوے بد نصیبو اج تسی جہنم دے اندر کیوں پہ سڑ دے ہو اپنے کئی گناہ گنان گے او دے اندروں پہلا گناہ اے وے کالو لم نکو من المصلی
کہن گے اللہ اے کہن گے او جنتیو اسی جہنم دے اندر تد آئے ہاں اسی دنیا تے نماز نہیں سا پڑھ دے دنیا تے ماشاءاللہ شیخ الحدیث مولانا عبدالوارث ظہیر صاحب ماشاءاللہ تشریف لے نے ایک پاسے شیخ ہے بیٹھے نے دوجے پاسے ہے بہ گئے نے میرا تو امتحان ہی ہے چلو بہرحال شیخاں نو سبق ہی سنانے ہاں جہنمی جہنم دے اندر جان کے کہن گے اسی دنیا تے نماز نہیں سا پڑھ دے تے جڑے نمازی نے چہرے چمکتے ہون گے ہاتھ چمکتے ہون گے پیر چمکتے ہون گے حوض کوثر تو پانی پیندے جان گے تے جنت دے اندر داخل ہوندے جان اللہ سانو نصیب فرما دے ہن اے وے کہ نماز پڑھنی ہے نماز دی حفاظت کرنی ہے کئی ہوندے نمازی نے پر جماعت نال پڑھ دے سستی کر جاندے نے نماز بھی پڑھنی ہے تے جماعت نال بھی پڑھنی ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہے اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ نماز پڑھو زکات دو تے رکوع کرن والیاں دے نال یعنی جماعت نال نماز پڑھو تے جڑے نماز جماعت نال نہیں پڑھ دے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون فرمایا اونا نمازیاں واسطے ہلاکت اللہ کنہ نمازیاں لئے جڑے نماز اندر سستی کر دینے نماز اندر تیان ہی نہیں کر دے کئی معنی نے دے نماز جماعت نال نہیں پڑھ دے نماز خشوع خضوع نال نہیں پڑھ دے نماز سنت دے مطابق نہیں پڑھ دے نماز جماعت نال پڑھیا کرو جدو آسان ہو جائے نا تے دنیا دے کام پھر کرنے مسجد والا آ جاؤ سبحان اللہ نبی علیہ السلام فرماندے نے جدو اذان ہوندی ہے ادو آسمان دے دروازے کھل جاندے نے آسمان دے دروازے کھل جاندے نے اذان ہوندی ہے شیطان اوتھے ٹر جاندا ہے جتھے اذان دی آواز نہیں جاندی اذان ہوندی ہے او ویلا قبولیت دا ہوندا ہے جیڑی دعا کرو گے اللہ قبول کر لیں گے اور جناب ترغیب دے اندر امام البانی نے اس حدیث نو حسن لکھیا فرماندے نے آمینہ دے لال علیہ السلام دا فرمان ہے کہ جدو اذان ہوندی ہے نا اللہ دا ایک فرشتہ منادی کردہ اعلان کردہ ہے ادھروں مؤذن کہہ رہی ہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح ادھروں رب دا فرشتہ اعلان کردہ ہے تے فرشتہ کی آندہ قومو الی نیرانکم اللاتی اوقدتموہا فاطفئوہا فرشتہ آندہ او بندے او اللہ دے او آدم دے او آدم دے او پترو آدم دی اولاد جنہ گناہاں دے نال تسا جہنم دی آگ نو جلا لے آئے آؤ نماز پڑھ کے اپنے آپ تے جہنم دی آگ نو حرام کر لو فرشتہ آندہ آؤ نماز پڑھ لو
اپنی اگ نو بجھا لو، اپنے تے جہنم دی اگ نو حرام کر لو۔ اللہ اللہ۔ اور نبی علیہ السلام دا فرمان ابن ماجہ دے اندر موجود ہے، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، من سامی النداء، من سامی النداء فلم یاتی فلا صلاۃ لہ الا من عذر۔ اے جڑی حدیث ہے نا، اج دے درس دا تحفہ سمجھ کے لے جانا، اے دے تے ذرا غور کر دے جانا۔ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ اذان سن لیندا تے مسجد دے اندر نہیں آوندا، بعد دے اندر پڑھ لواں گے، کام بڑا ضروری ہے، پھر پڑھ لواں گے، گاہک بڑے نے، پھر جا کے پڑھ لواں گے، یا گھر اندر پڑھ لینے آ، دکان تے پڑھ لینے آ، یا آندہ ڈیرے تے پڑھ لینے آ۔ فرمایا فلا صلاۃ لہ الا من عذر، اگر شرعی عذر کوئی نہیں تے اس بندے دی نماز ہوندی ہوئی، وہ دی نماز ہی کوئی نہیں جیڑا اذان سن کے جماعت دے نال آن کے مسجد دے اندر نماز نہیں پڑھدا۔ ساڈے عذر بھی عجیب و غریب ہی ہوندے نے، سر نو دراسی جناب بخار ہویا، نا نا او مسجد دے اندر آؤ، نماز پڑھو تے اللہ تو آنو صحت عطا فرما دین گے۔ نماز پڑھو، مدد حاصل کرو۔ دیکھو نا، نبی پاک دے ایک صحابی نے اکھاں تو اندھے نے، نبینے نے میرے آقا علیہ السلام دے کول آئے نے، ڈاکٹر فضل اللہ صاحب حافظہ اللہ تعالی، انہیں ایک کتاب لکھی ہے نماز با جماعت دی اہمیت فضیلت، او دے اندر انہاں تمام احادیث نو جمع کر کے اس صحابی دے 7 عذر لکھے نے۔ کنے 7 عذر لکھے نے۔ نبی پاک دے کول آیا، آقا کیا میں گھر نماز پڑھ لواں؟ عذر کی نے؟ آندے نے سونیا پہلے نمبر تے میں نبینا واں، دوسرے نمبر تے میرا گھر بڑی دور ہے، تیسرے نمبر تے اللہ دے پیارے نبی جی میرے گھر تے مسجد دے درمیان بہت زیادہ رکاوٹاں نے، درخت نے، تے سونیا نبیا چوتھا عذر اے وے کہ کیڑے مکوڑے بھی ہوندے نے، پنجواں عذر اے وے اے اللہ دے پیارے نبی جی مینوں کوئی باہوں پھڑ کے مسجد دے اندر رہون والا بھی کوئی نہیں، چھواں عذر اے وے اللہ دے پیارے نبی جی میری عمر بھی کافی ہو چکی ہے، ستواں عذر اے وے میریاں ہڈیاں بھی جواب دے چکیاں نے، میرے جسم اندر کمزوری آ چکی ہے۔ سونیا کیا میں اپنے گھر نماز پڑھ لواں؟ ہن 7 عذر نے۔ میرے آقا فرماندے نے، اوے میرے عبداللہ بن ام مکتوم جا گھر اندر نماز پڑھ لیا کر۔ انج مجلس دے اندروں اٹھے ہے، واپس جان لگے تے میرے آقا فرماندے نے بلاؤ ذرا میرے پروانے نو بلاؤ نا۔ آپ فرماندے نے حل تسمع النداء، کیا تیرے کنا دے اندر اذان دی آواز پہنچ دی ہے؟ آندہ سونیا آواز تے آندی ہے۔ آپ فرماندے نے پھر گھر نماز نہیں پڑھنی، مسجد دے اندر آن کے پڑھنی ہے۔ 7 عذر نے۔ فرمایا گھر اندر نماز نہیں پڑھنی بلکہ مسجد دے اندر آن کے نماز پڑھنی ہے۔ سانو کاروبار تو فرصت کوئی نہیں ملدی ہے، سانو جناب اپنے ڈنگراں تو فرصت کوئی نہیں ملدی ہے۔ اللہ اللہ، اے جناب میں پہلیاں دے اندر گیا سا تد میری نماز رہ گئی ہے، میرے گھر اندر مہمان آ گئے نے تد میری نماز رہ گئی ہے۔ اللہ والیاں دا انداز کی ہے۔ اللہ فرماندے نے رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاة
وَإِيتَاءِ الزَّكَاةِ يَخَافُونَ يَوْمًا تَتَقَلَّبُ فِيهِ الْقُلُوبُ وَالْأَبْصَارُ۔ اللہ والے تے او نے، اللہ دے فرما بردار تے او نے جنہ دیاں تجارتاں تے جنہ دا کاروبار انہاں نو اللہ دے ذکر تو نہیں روکدا، انہاں نو نماز تو نہیں روکدا، انہاں دی دکان انہاں نو نماز تو نہیں روکدی۔ اگر تیری نماز تینو نماز پڑھن نہیں آن دیندی، او ہائے ہائے اگر تیری دکان تینو نماز پڑھن واسطے نہیں آن دیندی، اس دکان نو تالا مار دے، او دی لوڑ کوئی نہیں، او تو رزق حلال نہیں کھا رہا بلکہ رزق حرام کھا رہے ہیں۔ اگر تیرا کاروبار ہے تینو نماز پڑھن نہیں دیندا، اس کاروبار دا کی فائدہ ہے؟ آؤ آخر تے میں ایک امام دا واقعہ سنا دیواں۔ اے جناب سیر اعلام النبلاء دے اندر واقعہ موجود ہے۔ حدیث دا امام ہے امام عبید اللہ قواریری رحمت اللہ علیہ۔ اور یار محدثین دیاں زندگیاں پڑھیے، نماز نال کنا پیار ہے، نماز نال کنیاں محبتاں نے، او کیوں نہ نماز نال پیار کرن۔ اللہ نے قرآن دے اندر تقریباً ہر سپارے اندر نماز دا ذکر فرما دیتا ہے۔ حضرت امام عبید اللہ قواریری رحمت اللہ علیہ آندے نے بصرے اندر رہندے نے، آندے نے کدی بھی میری نماز جماعت تو نہیں رہی، عشاء دین میں نماز روزانہ جماعت دے نال پڑھنا وا۔ ایتے حدیث سن لو، میرے آقا علیہ السلام فرماندے نے دو نمازاں منافق واسطے بڑیاں پاری ہوندیاں نے۔ کنیاں نمازاں؟ ایک نماز عشاء تے دوجی نماز فجر۔ پتہ سارے انہوں میں جی عمل نہ کریے تے ساڑی بد نصیبی ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا عشاء جماعت نال پڑھے گا پھر فجر بھی جماعت نال پڑھے گا، اللہ پوری رات دے قیام دا ثواب عطا فرمان۔ جیڑا فجر جماعت نال پڑھے گا، صحیح مسلم دی حدیث ہے، فَهُوَ فِي ذِمَّةِ اللَّهِ، سارا دن او دی حفاظت اللہ کرے گا۔ حادثے، ایکسیڈنٹ، بیماریاں، اینا چیزاں تو اللہ بچا لین گے۔ امام صاحب آندے نے ایک دن میرے گھر مہمان آ گئے تے مغرب تو بعد میں اونا دی ضیافت دے اندر مصروف لا ہو گیا واں، ٹائم واوا گزر گیا، عشاء دا ویلا گزر جاندا ہے۔ میں جلدی جلدی گھروں نکلیا واں، مسجد دے قریب آیا تے مسجد دے مؤذن نے، مسجد دے خادم نے دروازہ بند کر دیتا ہے۔ میں اونا پیراں تو واپس گھر اندر آیا، میرے دل اندر خیال آ جاندا ہے عبید اللہ اگے نماز پڑھنا سے۔ بخاری دی حدیث ہے، میرے آقا فرماندے نے جیڑا جماعت نال نماز پڑھے گا اللہ انہوں 27 نمازاں دا ثواب عطا کر دین گے۔ کلا نماز پڑھ جائے ایک نماز دا ثواب ہے، جماعت نال پڑھے گا 27 دا ثواب ہے۔ آندے نے آج اس اجر تو میں محروم ہو گیا وہاں۔ جدو امام عبید اللہ قواریری رحمت اللہ علیہ اپنے گھر آئے نے، ایک نماز عشاء دیے اونا 27 مرتبہ پڑھی ہے۔ کتنی مرتبہ؟ 27 مرتبہ نماز پڑھی ہے۔ نماز پڑھ کے سو جاندے نے، آ جاندے ہو نہ پڑھ لواں گے جی جماعت نال ضروری ہے۔ مولوی ویلے ہوئے، اسی تے بڑے مصروف ہاں۔ اور یار اینا گلاں دا او دن پتہ لگے گا جدن کوئی کام نہیں آئے گا۔ میرے نبی نے پہچاننا ہے تے تواڈے وضو دی وجہ تو پہچاننا ہے۔ وضو دی وجہ تو 5 کلیان چمک دے ہون گے۔ نماز جماعت نال پڑھیا کرو۔ امام صاحب آندے نے
میں ایک نماز 27 مرتبہ پڑھی ہے، الاصحابہ دے اندر میں پڑھے ہیں، نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اگر کوئی نماز جماعت تو رہ جاندی، مثال دے طور تے زور دی نماز رہ گئی ہے جماعت تے زور تو لے کے تے اثر تک او دے کفارے واسطے نماز پڑھ دے ہی رہندے سن، نماز ہی پڑھتے رہندے سن۔ اللہ اللہ اے امام عبید اللہ قواریری رحمت اللہ علیہ نے آندے نے ایک نماز عشاء دی 27 مرتبہ پڑھ کے سو جاندے نے تے خواب اندر ویندے نے، ایک گھوڑے تے سوار نے، ایک قافلہ او بھی گھوڑے تے سوار نے، او اینا تو اگے نے تے اے پیچھے نے، اپنی سواری نو دوڑاندے نے تاکہ میں اس قافلے اندر شامل ہو جاواں، اے قافلے دے اندر جا کے مل جاواں، میں کلا ہی ہاں، او پورا قافلہ اونا دے نال مل جانا وا۔ ایک بندہ انج پیچھے مڑ کے آندا امام صاحب اینا نہ اپنی سواری نو دوڑاؤ، تسی اس قافلے اندر مل نہیں سکدے۔ امام صاحب آندے نے گل کی ہے، آندے نے عبید اللہ جی اسی عشاء جماعت نال پڑھیے تے تساں جماعت نال نہیں پڑھی ہے، اس واسطے جماعت دا ثواب زیادہ ہے، اور اللہ دا قرآن بھی اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے وَالسَّابِقُونَ السَّابِقُونَ اولئک المقربون فی جنات النعیم۔ دنیا دے اندر جڑے نیکی اندر سبقہ لے جاندے نے، نیکی اندر پہل کر دے نے، کی مانا پہلی صف دے نمازی باندے نے، نیکی اندر پہل کر دے نے، اگے بڑھتے نے، قیامت والے دن بھی اللہ انہاں نو دوجیاں نالوں پہلا اپنے جنت دا حقدار بنا دین۔ جڑے دنیا دے اندر اگے بڑھتے نے، نیکی اندر اگے جاندے نے، اور میرے آقا علیہ السلام فرماندے نے اگر تو انہوں پتہ لگ جائے نا پہلی صف دے اندر کھڑے ہون دا اور اذان کہن دا مقام کنے، تسی آپس دے اندر لڑو حتیٰ کہ قرآن اندازی کرو، کوئی آکھے میں کھلونا ہے، کوئی آکھے میں کھلونا ہے، ایتھے دے کئی اعلان کر دینے جناب نماز دا ٹائم ہو گیا مسیتے آ جاؤ، مقتدی کوئی نہیں۔ اے ساڑی حالت ہے، اے اسی مسلمان ہاں۔ میرے بھائیو میرے برادر، نماز اسلام دا بنیادی رکن ہے، جیڑی سفر اندر بھی معاف نہیں، حسر اندر بھی معاف نہیں، بیماری اندر بھی معاف نہیں، تے حال تے جنگ اندر بھی معاف نہیں، نماز ہر حال دے اندر پڑھنی ہے۔ اللہ سانو 5 ٹائم دا پکا سچا نمازی بنائے اور اسلام دے مطابق اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔